بیٹی اللہ پاک انہوں عطا کردہ ہے جس گھر نو چن لے، جس مرد نو چن لے، جس عورت جس جوڑے نو اللہ پاک چن لے۔ یاد رکھنا جس گھر دے اندر بیٹی ہے وہ اللہ دا چنیا ہویا کر رہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے 4 بیٹیاں عطا کیتیاں، 2 بیٹے بچپن اندر اللہ نو پیارے ہو گئے۔ اے 4 ہی بیٹیاں نے، اے 4 ہی بیٹیاں نے محبت دا مرکز میرے پیغمبر دے ویڑے اندر، اے ننیاں کلیاں، اے گلاب دے پھل میرے پیغمبر علیہ السلام دے دل دے ٹکڑے، سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم، اور سب نالو چھوٹی بیٹی میرے پیغمبر دے دل دا ٹکڑا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ نبی پاک نے انہاں دے نال پیار کر کے اس قوم نو دسیا ہے، انہاں لوگاں نو دسیا ہے پیارے ہو بیٹے نہیں بلکہ انہاں بیٹیاں دے نال پیار کرنا ہے، اور کنج پیار کرنا ہے جویں پیار کرن دا حق ہے۔ میرے پیغمبر علیہ السلام جنگ بدر، جدو غزوہ بدر ہویا ہے، اہل مکہ دے بہت زیادہ لوگ قیدی بن کے گرفتار کر کے میرے پیغمبر مدینے اندر لے کے آ گئے نے۔ انہاں دے اندر میرے پیغمبر دا دماد حضرت ابو العاص رضی اللہ تعالی عنہ اس طرح ہاتھ کڑیاں لگیاں نے تے انہاں قیدیاں دے اندر میرے پیغمبر نے مشورہ لیا، میرے صحابہ مشورہ دے وہ انہاں قیدیاں نو قتل کر دیتا جائے یا فدیہ لے کے رہا کر دیتا جائے۔ ابو بکر صدیق بولے محبوب جی اجے تے مدینے اندر ہجرت کر کے آئے، اجے تے بڑا کم دین دا کرنا ہے، انہاں دے ورثاء دے کولو فدیہ لے کے انہاں نو واپس کر دیتا جائے۔ مکے اندر خبر پہنچ گئی ہے، ہر بندہ مال تے فدیہ تے دولت لے کے آ رہے ہے، سامان لے کے اپنے اپنے قیدی چڑھوا کے پیغمبر دی قید دے اندروں لے کے جا رہے آئے۔ ادھروں بی بی زینب نو پتہ چلے آئے میرے بابا نے اعلان کر دیتا ہے رہائی دا، اپنے گھر اندر نظر دوڑائی لیکن گھر اندر مال نظر نہ آیا۔ ایس میرے پیغمبر دی لختے جگر سیدہ زینب نے اپنے گل دے اندر پایا ہویا ہار جڑا بڑا قیمتی ہار ہے، اس نے ہار اتارے ہے تے اپنے دیور جیٹ نو دے کے مدینے اندر روانہ کر دیتا ہے۔ مدینے اندر جس وقت پہنچے نے میرے پیغمبر ساریاں دے کولو فدیہ لئی جا رہے نے، جدو آیا اے ہار میرے پیغمبر دے سامنے ہار آیا ہے، میرے پیغمبر نے اس طرح ہار نو پکڑے آئے، اس طرح ہار نو پکڑ کے لمکا لے ہے۔ میرے پیغمبر نے اپنے دونوں ہاتھاں اندر کوٹ لے آئے، میرے پیغمبر نے اس طرح سینے دے نال اس ہار نو لگا لیا۔ جس وقت سینے دے نال ہار لگایا میرے پیغمبر دیا اکھاں چوں آنسواں دیاں لڑیاں لگ گئیاں، انہاں روئے صحابہ بھی نال روئی جاندے نے۔ ابو بکر و عمر عثمان و علی عرض کر دینے محبوب جی رون دی وجہ کیے، فرمایا ابو بکر نہیں جام دے تساں، اے میری فوت ہون والی میری بڑی پیاری بیوی سیدہ خدیجہ دی نشانی میری بیٹی نو جڑی دتی آئی نکاح دے موقع دے اوپر، اے میری زینب دا ہارے اس واسطے زینب نے بھیجیا اے ماں دی نشانی تاکہ ابو العاص نو رہا کر دیتا جائے۔ اے میرے صحابہ اے تے میری بیٹی نے اپنی نشانی پہ چھڑیے، میرا نہیں دل کردا کہ بیٹی دا ہار میں رکھ لواں، اگر میرے صحابہ اجازت دے وہ تے ہار بھی واپس کر دے ماں، ابو العاص نو بھی رہا کر دے ماں۔ سارے صحابہ بول کے آندے نے محبوب جی او تساں تے سانو سکھایا اے بیٹیاں دا کولو لئی دا نہیں ہوندا، بیٹیاں نو تے دئی دا ہوندا اے، بیٹیاں دے حق نہیں ماری دے۔ اے میں نبی سونے محبوب جی ساڈی کی جرت اے سہار نو واپس کر دے وہ، جے تواڈی بیٹی اے ساڈی بہن اے، تواڈی بیٹی اے ساڈی بیٹی اے، او بیٹیاں تے ساریاں دیاں سانجیاں ہویا کردیاں نے۔ محبوب جی اے ہار بھی واپس کر دے وہ، اے ہار بھی واپس کرتا۔ ابو العاص نو رہا کر کے اعلان فرمایا اے ابو العاص میرے نال ایک وعدہ کرو کہ میری لختے جگر زینب نو جویں مکے اندر پہنچو تے واپس بھیج دینا۔ اسی طرح آگے پہنچے نے، جس وقت مکے گئے نے زینب نو سلام پیش کیتا
ہے زینب دی خوشی دے نال اڈی زمین تے نہیں لگ رہے او جانتے ہو نا ماپیاں دی طرفوں ایک ہوا بھی چلے اندھیری بھی چلے اس طرح تے بیٹیاں کر دے سین اندر بہ کے کہندیاں نے لگدا ہے میرے ماپیاں والوں ٹھنڈیاں ہواواں آ رہیاں نے حالانکہ اس بات دے اندر کچھ بھی نہیں ہوندا اے بیٹیاں اپنے والدین دے نال پیار ہی بڑا کر دیاں نے اپنے والدین دے نال محبتاں ہی بڑیاں کر دیاں نے اے بیٹی بول اٹھی ابو العاص بتلاؤ میرے بابا دی طبیعت حال کیے جی زینب بالکل ٹھیک ہے اے ہار بھی اپنا سنبھال لو تواڈے بابا نے ہار واپس کر دیتا ہے اس ہار نو سنبھالے آئے اس ہار نو چومے آئے اس ہار نو گرلا گل دے اندر پا لیا ابو العاص فرماندے نے تیاری کرو تینو مدینے اندر بھیجنا چاہنا میں وعدہ کر کے آیا اگرچہ میں کفر دی حالت اندر لیکن وعدہ وفا کراں گا وعدے دے اندر وعدہ خلافی نہیں کراں گا زینب نو تیار کر کے روانہ کر دیتا ہے ادھروں حضرت زید بھی آ گئے نے میرے پیغمبر فرماندے نے اے میرے صحابہ اٹھو نہ ذرا اج میری بیٹی 3 سال گزر گئے نے میں بیٹی دا مکھڑا تک کے نہیں ویکھیا اے میرے صحابہ اج میری بیٹی مکیوں آ رہی ہے میں اپنی بیٹی دا استقبال کرن واسطے مدینے تو باہر جانا چاہنا او بیٹیاں تو نفرت کرن والے ہو آ ویکھو نا پوری کائنات دے امام بیٹی دی آمد دے اوپر کھڑے ہو کے مدینے تو باہر پہلے ہی وقت اندر کھڑے ہو گئے نے ادھروں بیٹی آئیے تے اونٹ تو اتریے اس طرح سواری تو اتریے اپنے بابا دے گل نہ لگ گئی میرے پیغمبر نے بڑی دیر تک اپنی بیٹی نو اپنے سینے نہ لا کے فرمایا اے زینب تیری طبیعت کیویں میں اے زینب آج 3 سال دی جدائی آج میری بیٹی لختے جگر میرے سینے نال لگیے اے میری بیٹی آج میرے سینے اندر ٹھنڈا پا دیتیاں نے میرے پیغمبر نے جس وقت اپنی بیٹی نو پیچھے کیتا ہے آپ فرماندے نے بیٹی اے خون دے نال جسم تے کپڑے لت باتنے کی وجہ ہے اے بابا جان ہے بار جڑا ہے او تواڈی دشمنی اندر میں جس طرح سوار ہوئی سا انہیں نیزیاں دی بارش کر دیتی سی میرے پیغمبر نے ویکھیا اپنی بیٹی دی حالت و کیفیت نو او پیغمبر جڑا طائف دیاں وادیاں اندر گئے تے پتھر برسائے گئے میرے پیغمبر نے انہاں نو دعاواں دتیاں او میرا پیغمبر بیت اللہ دے اندر سجدے دی حالت اندر انہاں مشرکین نے پیغمبر دے کندیاں دے اوپر جس وقت سجدے گئے نے اونٹ دی گندی اوجری رکھ دیتی میرے پیغمبر برداشت کر کے دعاواں دیندے رہے او میرے پیغمبر او جنہاں دیاں راواں دے اندر کنڈے کھلار دے رہے لیکن میرے پیغمبر دعاواں دیندے رہے او میرے پیغمبر او جنہاں دے گل اندر صافے پا کے وٹ دیندے رہے اے کفار اور قتل دے منصوبے بناندے رہے میرے پیغمبر دعاواں دیندے رہے لیکن آج جدوں بیٹی والوں دکھ آیا ہے آج جدوں دھی والوں دکھ آیا ہے میرے پیغمبر بول اٹھے اے میرے صحابہ ساریاں نو معافی ہے لیکن جدوں مکے اندر تساں داخل ہوو سب نو معافی ہے لیکن ہی بار جتے ملے انہوں قتل کر دینا ہے محبوب جی وجہ کیے فرمایا انہیں میری معصوم کلینو مسل دیتا ہے دشمنیاں تے میرے نالے میری تی دا کی قصور ہے انہاں نے میری تی نو قتل کیتا ہے انہاں نے میری تی نو مارے آئے او تی دا دکھ سن کے میرے پیغمبر دی زبان چو بد دعاواں نکلیاں نے انہاں واسطے میرے پیغمبر دیاں 2 بیٹیاں ابو لہب دے بیٹیاں دے نکاح اندر ہے جدوں میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا ابو لہب نے کیا اے میرے پترو اگر نبی دیاں بیٹیاں نو طلاقاں دے دے وہ اجے رخصتی کوئی نہیں صرف نکاح ہویا ہی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی انہاں بیٹیاں نو طلاقاں دے دے وہ تو تواڈے باپ دے تواڈے ابو دا دل ٹھنڈا ہوئے گا انہاں 2 بیٹیاں نے پیغمبر دیاں 2 بیٹیاں نو جدوں طلاق بھیجیے میرے پیغمبر گھر دے اندر میرے پیغمبر دے کان اندر آواز پئی میرے
پیغمبر دے کان اندر ابو لہب دے دونا بیٹیاں نے تواڈیاں دوواں بیٹیاں نو طلاقاں دے دتیاں نے او بیٹیاں والے او جنہاں نے بیٹیاں کرو الوداع کیتیاں نے جدوں طلاق والا معاملہ ایک بڈھے باپ دے کان اندر پہ جائے اس باپ دے کولوں پوچھ او دی حالت و کیفیت کی بندی ہے کہ او دی بیٹی دا کر او دی بیٹی دا سہاگ اجڑ کے بیٹی اجڑ کے کر دے اندر بہ جائے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کھڑے ہوئے اینا دوواں بیٹیاں نو سینے نال لگایا تے فرمایا بیٹیو صبر کرو صبر کرو صبر کرو اینا ظالماں نے میرے نال دشمنیاں کٹن واسطے اج تواڈے کولوں بدلے لے رہے نے اے میری بیٹیو صبر کرو میرے پیغمبر اس مقام تے انہا روئے نے میرے پیغمبر دی زبان کھلی ہے میرے پیغمبر فرماندے نے اللہ اللہ اینا جنہاں نے میریاں بیٹیاں نو طلاقاں دتیاں نے حالانکہ اجے رخصتی کوئی نہیں ہوئی میریاں بیٹیاں نے انہاں نو کوئی پریشان نہیں کیتا انہاں نے بلا وجہ میریاں بیٹیاں نو طلاقاں دتیاں نے اے اللہ سونیا انہاں تے جنگل دے درندے تے کتے مسلط کر دے میرے پیغمبر نے بد دعا کیتی ہے کنہ واسطے کیتی ہے جنہاں نے بیٹیاں نو ستایا ہے جنہاں نے بیٹیاں نو روایا ہے حالانکہ میرے پیغمبر محبت ونڈن والے دعاواں دین والے کوئی کنہ ظلم کر لے لیکن بیٹی دا ظلم پیغمبر دی ذات دے کولوں بھی برداشت نہیں ہو سکیا